ہجرت کرنی پہ گئی ہے۔ کائنات دے اندر بڑے بڑے لوگاں نے ہجرتاں کیتیاں ہونیاں نے، لیکن جس طرح حسین دی ہجرت ہے آسمان بھی کم گیا۔ کھلوتا ہے حسین نانے دے بوئے دے اتے ہاتھ بن کے کھلوتا ہے، سر جھکایا ہویا ہے، اکھاں دے وچوں اتھرواں دی لڑی جا رہی ہے۔ پتہ ہے پھر مڑ کے نانے دا دیدار نہیں ہونا، اس روزے دے اتے نہیں آیا جانا۔ یارو اج میں 1500 سالاں تو بعد پیدا ہونا لا، جدو جاواں روزہ رسول دے اتے وچھڑن نو دل نہیں کردا، واپس ہون نو دل نہیں کردا۔ او جگرا ہے حسین دا جیڑا مصطفیٰ دے مونڈیاں دے اتے زندگی بسر کر کے کھیڈ کے جوان ہویا، اس حسین نو مصطفیٰ دا بوا چھڈنا پے گئے۔ ہن ہاتھ بن کے حسین کھڑا ہے تے عرض کردا ہے سائن چشتی دی زبان دے اندر، جنہاں نے مورکہ کربلا نو، جنہاں نے امام جلال سیوطی رحمت اللہ علیہ دی تاریخ الخلفاء دے انہاں لفظاں نو بیان کیتا ہے، فرماندا ہے روندا ہویا اے حسین، روندا ہویا اے تیرا حسین چلیا، روندا ہویا اے تیرا حسین چلیا، تیرے روزے دی چھڈ بہار نانا، تیرے حکم ستی کرن چلیا، پورے ازل دے کول قرار نانا، مڑ کے پرت نہیں آنا، پردیسیاں نے کردہ آخری پیاں دیدار نانا، جو بھی پوے گی سٹ سوانگا سر اتے، راضی روے ربے کردگار نانا۔ او حسین نانے دے روزے دے اتوں وچھڑ کے گئے نے، اب دو میں بہن بھائی جنت البقیع دی طرف عازم ہوئے نے، اپنی ماں دی تربت دے اتے جس مکہ بوا او فاطمہ دا بوا جتھے کدے کوئی آیا ہے پکھا واپس نہیں گیا، جنوں ہر سوالی نو جتھوں خیر لب دی گئی ہے، او فاطمہ دے بوے دی او مالکہ سیدہ طیبہ طاہرہ وارثہ ہے تطہیر سیدہ کائنات سلام اللہ علیہ، خاتون جنت دے روزے دے اتے ماں دا بوا دوویں بہن بھائی کھلوتے نے، سر جھکایا ہے، نظراں جھکیاں نے، ماں دی بارگاہ دے اندر عرض پہ کر دینے اماں جان پھر شاید واپس مڑ کے آنا نصیب نہ ہوئے، آخری بار دا سلام قبول کرے ہو تے میں ستربتے سیدہ کائنات پکاری ہے، میرے لال شالا تیری خیر ہوئے، میرے لال شالا تیری خیر ہوئے، کامیاب ہوئے امتحان اندر، بیڑا نانے دے دین دا تار دیوی، کربل دے خونی میدان اندر، فاتح خیبر دی تیغ دی لاج رکھی، رکھی مولا نو صدا تیان اندر، اللہ کرے تینو سرخرو بیٹا کمی کرینا امین دی شان اندر، ماں بھی ہون تے مصطفیٰ دیتی ورگیاں، ماں بھی مصطفیٰ دیتی ورگیاں ہون، سیدہ کائنات دے بوئے دے اتوں میرے امام علی مقام امام حسین علیہ السلام نے عازم سفر ہوئے نے، رات آخری پہر پئی کر دیئے، تہجد دا وقت ہے، ادھروں مسجد دی طرف لوگ آنا شروع ہو گئے نے، میرے مصطفیٰ دے بوئے دے اتے نماز فجر دی ادائیگی واسطے، تہجد دی نماز دی ادائیگی واسطے لوگ مسجد نبوی دی طرف پہ آؤندے نے، تے مسجد نبوی دا مالک وارث مصطفیٰ دی گدی دا حسین اپنا کنبا سمیٹ کے اپنے بچے لے کے کجاویاں دے اتے سوار کر کے اونٹاں دی مہار پکڑ کے مدینہ تو باہر پہ آ جاندہ ہے۔ امام علی مقام امام حسین علیہ السلام وہ ہستی نے جنہاں دے متعلق اتنا کہہ سکنے ہیں کہ آیت مقدس ہے جو میں پڑھی ہے، اللہ نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، میں اللہ تہانوں
5 چیزاں دے ذریعے آزماواں گا، تھوڑی پرکھ کراں گا، آزمائش کراں گا، امتحان کراں گا۔ دنیا دے اتے زندگی دے وچ ہر بندے دے اتے اگر کوئی آزمائش آؤندی ہے تو وہ آزمائش ایک آئے گی یا 2 آؤں گی۔ ایک آزمائش گزر جائے گی پھر اگلی آئے گی، لیکن حسین وہ ہے جنہیں 5 پرچے پوری کائنات دے اندر ازل تو لے کے اج تک، اج تو لے کے روز حشر تک پوری کائنات دے اندر حسین او واحد ہستی ہے، او واحد ذات ہے۔ حسین او واحد ہے جنہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ یہ 5 پرچے ایک ٹائم دیتے ہیں، 5 امتحان، 5 آزمائشاں رب نے آزمائش بھیجی ہے تے 5 پورے کیتے ہیں۔ ذبح عظیم دا عظیم مصداق حسین۔ احباب ذی قدر دیگر کئی موضوعات توجہ طلب نے، احباب دا کافی تقاضا ہے کچھ موضوعات دے اوتے گفتگو ہوئے، تو میں تے اے ہوئی ارادہ کیتا ہے کہ آج دی نشست کے اندر مدینہ تو روانگی بسے پڑھ کے تے ایتھے ہی بند کرنے ہیں اس موضوع نو۔ ساڑھا 6واں جمعہ ہے، امام علی مقام امام حسین علیہ السلام دی عظمت و شان تے، اس تو بعد انشاءاللہ دیگر موضوعات دے ہوتے اگلے جمعہ دی نشست تو سی پڑھنا شروع کریں گے۔ جے احباب دا اصرار ہوئے گا تے اگے پھر مدینہ تو مکہ دی طرف ہجرت نو روانگی نو امام علی مقام امام حسین علیہ السلام دے قافلے نو پڑھاں گے، وگرنہ یار زندہ صحبت باقی جن نصیب وچ رہیا تے اگلے سال اسے ہی موسم محرم دے اندر اسے ہی مقام تو جتھے آج چھوڑنے آپ اسے مقام تو اگے اسی انشاءاللہ سی پڑھاں گے۔ احباب ذی قدر آخر دے اندر جس طرح کہ پچھلے جمعے دے وچ بھی میں اعلان کیتا سی، الحمدللہ ثم الحمدللہ ساڈے کول اس ٹائم ناظرۃ القرآن، ناظرہ پڑھن والیاں بچیاں، قرآن پاک ناظرہ قاعدہ سپارہ قرآن پاک ناظرہ پڑھن والیاں بچیاں دی تعداد 54 ہو گئی۔ الحمدللہ 54 بچیاں مدرسے دے اندر، بچیاں دے مدرسے دے اندر ناظرہ قرآن پاک پڑھ رہی ہیں، اور فی الحال تک ایک ہفتے دے اندر صرف ایک بچی درس نظامی واسطے تے حفظ القرآن واسطے اور ایک بچی ترجمہ و تفسیر واسطے داخل ہوئی ہے، تے اسی بھی پڑھان واسطے ہیں۔ ساڈا بنیادی مقصد تواڈے بچیاں نو پڑھانا ہے، ٹھیک ہے؟ تسی بھیجو گے تے اسی پڑھاواں گے۔ الحمدللہ 127 بچے صبح شام ساڈے کول مسجد دے اندر پڑھ رہے ہیں ناظرہ قرآن پاک، اور الحمدللہ انہاں دے وچوں ہی اسی اج 3 دن ہو گئے نے الحمدللہ اسی حفظ القرآن دی کلاس 17 بچے نے، تقریباً 17 بچے نے پنڈ دے جنہاں نو حفظ شروع کرا دیتا ہے۔ حفظ دی کلاس ساڈی شروع ہے، حفظ دی کلاس بھی شروع ہے، بچیاں دی عالمہ دی کلاس بھی شروع ہے۔ اسی تے بھی بیٹھے ہاں کتاب رکھ کے آؤ بھیجو گے اسی پڑھاواں گے، تسی بھیجو گے تے اسی پڑھاواں گے، ساڈا کام ہی نہ ہے۔ اسی پڑھن پڑھان والے لوگ آ، خطابت ایک الگ جڑا نا ایک ہے، ایک الگ منصب ہے، ایک الگ وصف ہے، لیکن اصل ساڈا کام جڑا نا اسی دو میں جی ساڈا کام ہے اسی پڑھانا ہے، کردیاں نے بچیاں نو پڑھانا ہے، میں بچیاں نو پڑھانا ہے، تے تسی بھیجو گے تے میں پڑھاواں گا، ٹھیک ہے؟ تے کوشش کرو، اور پھر اے وے دین بھی تے دنیا بھی ہے۔ اگر درس نظامی دے وچ داخل کراندے ہو تے اسی جیڑے بچی نے 8ویں پاس اسی بچی لینے ہاں، بچی درس نظامی واسطے انہوں عالمہ دا کورس دے پہلا سال اول یعنی عام اول جدو کرانے ہاں، وہ بچی 9ویں بھی کر جائے گی، 9ویں بھی نال نال پڑھے گی، تے گورنمنٹ دے تحت ہی پیپر ہوندے نے، اے پیپر بھی گورنمنٹ دے تحت ہی ہوندے نے عالمہ کورس دے، 9ویں بھی ہو جائے گی اودی تے نال عالمہ دا 1 سال بھی ہو جائے گا، اگلا سال عامہ دوم
10ਵੀਂ ਵੀ ਬੱਚੀ ਕਰ ਜਾਏਗੀ, ਮੈਟ੍ਰਿਕ ਵੀ ਕਰ ਜਾਏਗੀ ਤੇ ਨਾਲ तो ਅਸੀਂ 8ਵੀਂ ਪਾਸ ਬੱਚੀ ਲੈ ਕੇ ਅੱਗੇ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹਦੀ ਦੁਨੀਆ ਵੀ ਬਰਕਰਾਰ ਰੱਖਨੇ ਆ ਤੇ ਦੀਨ ਵੀ ਉਹਦੇ ਪੱਲੇ ਪਾਣੇ ਆ। ਇਹ ਹੁਣ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਕਿ ਕੱਲੀ ਦੁਨੀਆ ਨੂੰ ਰੱਖੀ ਜਾਓ, ਤੁਹਾਡੀ ਮੌਜ ਹੈ ਬਈ। मेरा काम है दावत देना, दावत दे रहे हैं। ये मदरसा है, खुला है, असी बैठे हैं पढ़ाने वास्ते, तुसी भेजो, असी पढ़ाने। अल्लाह ताला हिदायत फरमाए। सुनता दाखिल